ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ فرماندا ہے جو میرا رسول دیویں لے لو، جس تو میرا نبی منع کرے رک جاؤ۔ اور ایک اور انداز سن لو، قرآن مجید سورت محمد 26واں پارہ آیت نمبر 33، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اس بندے دی کوئی نیکی قبول نہیں ہے جدی نیکی دے وچوں میرے نبی دی سنت دی خوشبو نہ آوے۔ ولا تبطلوا اعمال، او دے اعمال سارے برباد نے۔ وہ بھاویں جنی مرضی نمازاں پڑھدا رہے، روزے رکھدا رہے، حج کردا رہے، زکات صدقات خیرات دیندا رہے، جہاد کردا رہے، جنے رسول اللہ دی سنت دے مطابق عمل نہیں کیتا، بڑے تو بڑا عمل ہے اللہ دے ہاں دا قبول ہے۔ قرآن مجید سورت محمد آیت نمبر 33۔ حیثیت کی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حیثیت پہچانو تے صحیح۔ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ سنو قرآن مجید 26واں پارہ سورہ الحجرات، اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ اے ایمان والو میرے نبی تو اگے اپنے قدم نہ ودھاؤ۔ نبی تو اگے قدم، پر نبی نے تو ایک کام نہیں کیتا، مولوی کر رہا تواڈے کولوں کروا رہا ہے، یہ کی مطلب ہے؟ جڑا مولوی آندا ہے حرج کی ہے، ایک کام اللہ دے رسول نے نہیں کیتا، قرآن نے نہیں دسیا، حدیث نے نہیں دسیا، تسی وہ کر رہے ہو، کی معنی ہے دا؟ اللہ اور دے رسول تو اگے بڑھ رہے ہو نا، اگے اللہ اور اس دے رسول تو اگے بڑھ رہے ہو۔ قرآن کہندا ہے 26واں پارہ سورہ الحجرات پہلی آیت، ایمان والو لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے او دے رسول تو اپنے قدم اگے نہ وداؤ۔ وہ ایک قدم بدھانے تے دور دی بات ہے، میرے اللہ نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ قدم ودھانا تے دور دی گل ہے، اللہ آندا ہے تہاڈی آواز بھی میرے محمد دی آواز تو اچھی نہیں ہونی چاہیے، تہاڈی آواز بھی اچھی نہیں ہونی چاہیے۔ یہ آیت کدو نازل ہوئی ہے؟ ابو بکر و عمر آپس سے جھگڑ پے نے۔ ابو بکر دی شان جان دے ہو نا، سیدنا ابو بکر دی شان کی ہے؟ ابو بکر تے عمر آپس دے اندر کسی گل تے آپس وچ اچا بول پے، اللہ نے آیت نازل فرمائی، ابو بکر و عمر روندے ہوئے آئے میرے نبی دے کول، آندے نے اللہ دے رسول اسی تے برباد ہو گئے ہاں۔ میرے نبی فرمایا تانوں کی ہویا ہے ابو بکر و عمر؟ آندے نے اللہ دے رسول اسی آپس دے اندر بولے ہاں، تسی بیٹھے سی، ساڑیاں آوازاں اچیاں ہو گئی ہیں۔ اللہ نے قرآن نازل فرما دیتا ہے لا ترفعوا اصواتکم، اللہ فرماندے نے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، انہاں نو شعور ہی نہیں ہونا، اللہ انہاں دے سارے عمل برباد کر دینے نے۔ اللہ دے نبی ساڈا کی بنے گا؟ مولوی آندا ہے حرج کی ہے، اتنے مولوی آندے نے حرج کی ہے جی؟ سناؤ جا کے گفتگو، خود بھی سنو۔ اسی تواڈے کولوں کوئی لین چیز نہیں آندے، اللہ دی قسم ہے اسی تانوں اللہ تے او دے رسول نال جوڑن آنے ہاں۔ من لو دلوں میرے نبی دی گل، دل دے اندر نبی پاک دے بارے ذرہ بھی میل جنے رکھی، اللہ دی قسم دی دنیا بھی برباد ہے، آخرت بھی برباد۔ گل مکائیے ذرا، یہ گل مکن والی تو ہے نہیں، یہ گل مکن والی نہیں ہے، لیکن چلو ٹائم اتنا ہی ہے۔ پچھلے جمعے ہاتھ کھڑے کر آئے نا، اللہ تو انہوں استقامت دے۔ میں دلی دعا کر رہا اللہ دی قسم ہے، پورا ہفتہ بھی میں شاید کدی فون نہیں کیتا، لیکن اس پورے ہفتے دے دوران قاری وسیم صاحب بھی گواہ نے تے عابد بھائی بھی گواہ ہے۔ کیوں نہیں قاری صاحب فون کیتا؟ میں تواڈے غیبانہ بھی تواڈے واسطے دعاواں کرنا، اللہ تانوں رنگ لا دے، اللہ تواڈی زندگی وچ برکت عطا فرمائے۔
तुसा मेरे नाल कुछ भी नहीं एहसान, हाँ अगर मेरी बात सुन के अमल कर लोगे अल्लाह मैनू अजर देगा और अल्लाह सानू जन्नत च इकट्ठा कर दे। मिलावट नहीं करनी। अच्छा एक गल दसो मैनू, रसूलुल्लाह दी हसीयत मैं अज दस रहा ना कि मैं एक काम तुहानू आखां तुसी ना करो, मैं इत्थे खड़े हो के आखां या उथों फोन कर देवां कि भाई मेरा यह काम कर दिओ, कि तुसी नहीं करोगे तो मैनू तकलीफ होएगी। अगर मैं इत्थे आके कहां तो तुसी फिर भी ना मनो, मैनू दुख होएगा ना। यही जरा सोचो कि अगर अल्लाह के रसूल खुद आके तुहानू आखण के दाड़ियां रख लो, रख लोगे? अगर रसूलुल्लाह खुद आ जान तो आके तुहानू आखण दाड़ियां रख लो, रख लोगे? दसो। और रख लोगे? नबी पाक खुद आ जान, मान लोगे ना गल? ईमान यही है। रसूलुल्लाह दी मैं गल सुना रहा, अपनी तो गल ही नहीं सुना रहा। ये इवें ही है, ये इवें ही है जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा अपना पैगाम रसूलुल्लाह खुद दे रहे हैं। समझ क्यों नहीं आती बात दी? हाँ जी, इसकी हसीयत क्या है? रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मिलावट ना करो। अच्छा एक दसो मैनू बात कि नबी पाक के मुकाबले के अंदर आदम अलैहिस्सलाम आ जान, आदम अलैहिस्सलाम रसूलुल्लाह के मुकाबले आदम अलैहिस्सलाम आखन एन करो तो नबी पाक आखन एन करो, कि गल मनोगे? सारे नबियां चू कोई भी नबी आ जाए, अल्लाह के रसूल के मुकाबले दे विच किसी नबी की गल मनना भी जायज़ है। मोटी जी मिसाल है, ईसा अलैहिस्सलाम आना है कि नहीं आना? ईसा अलैहिस्सलाम भी मेरे नबी के गुलाम बन के आना, गुलाम बन के आना है ना। अच्छा नबी पाक के मुकाबले के अंदर किसी नबी की गल मनना भी जायज़ ते शैतान दी मनना? दसो ना जरा। अज मैं टक लाना चाहना, दसना चाहना 5 साल हो गए ने, अल्लाह तुहाडे दिलों नू नरम कर देवे। रसूलुल्लाह दी हसीयत पहचान लो। ये बोझ कोई नहीं, ये बोझ नहीं है। आंदे ने मौलवी जी रख ते लईए पर साडे मुंह ते फबदी नहीं, असां मोढे ते रखी। मौलवी जी रख ते लईए पर साडे मुंह ते फबदी नहीं। हाँ? शैतान है रसूलुल्लाह के मुकाबले के अंदर ते किसी नबी की गल मननी भी जायज़ नहीं, तू शैतान दी मनी फिरदा। क्यों जी? जेड़ा मुनांदा कटवांदा है, खत लिफाफा ते कोई नहीं, खत कई आंदे जी खुरक बड़ी होंदी, हाँ जी खुरक होंदी, खारिश होंदी। ये इत्थे खारिश नहीं, दिल च खारिश होंदी। दिल खराब होवे ना, दिल नू साफ कर लो, कुछ भी नहीं है इंशाअल्लाह अल्लाह दी रहमत नाल। अगर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के अंदर नबी जायज़ नहीं है तो अल्लाह दी कसम है शैतान दी मनना किथों जायज़ है? एक नुकता ही है तेरे मिलावट। घर वाले पान पानी के अंदर, दुध के अंदर पानी घर वाले पान या दुध ही पावे, मिलावट ही है ना। हाँ जी, भावें कोई जावे फैसल अपना इस्लामाबाद की फैसल मस्जिद की टूटियां तो पानी पा लो, भावें कोई मसीत की टूटियां तो पानी पा लवे, दुध के अंदर पानी पाना मिलावट ही है ना। भावें आबे जमजम भी पा लो, आबे जमजम तो चंगा कोई पानी है दुनिया के अंदर? दुध के अंदर पानी पाना, भावें आबे जमजम भी मिला लो, फिर भी क्या है? मिलावट है। रसूलुल्लाह की गल के अंदर तुसी मौलवियां दी ते शैतान दी ते दूरां दी मन के ते तुसी आखो नहीं असी सच्चा ते खरा दीन मने। हाँ अजर बड़ा है, मकाम बड़ा है। सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सीने लाना। अल्लाह की कसम है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जितने सहाबी सन 1,44,000, 1.5 लाख के करीब सहाबा सन, और 1.5 लाख के करीब सहाबा सारे क़यामत वाले दिन मेरे नबी के सामने होने ने कि नहीं? तो मेरे नबी ने सारे को पहचान लेना। मेरे नबी ने एक सहाबी भी दाढ़ी मोन नहीं ते तुहाडा जेड़ा ताजी मुना के मर गया, आखिरी दिन ही बाबे ने शेप कराई होंदी, हस्पताल बैड ते पिया होंदा, आंदे नाई नूं बुला लो। हाँ जी, ते छिलिया मुनिया जदों मैयत तेरी कफन के अंदर लपेटी होएगी ते रसूलुल्लाह की हदीस है, सुनो मेरे नबी ने फरमाया जेड़ा एहराम में मर जाएगा, एहराम की हालत अल्लाह उन्हें एहराम की हालत उठाएगा। क़यामत वाले दिन अल्लाह उन्हें एहराम की हालत उठाएगा और वह तलबिया कहता होया उठेगा, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। ते जिन्हें इस सुन्नत मुना के मर गया इवें ही उठना है। मेरा नबी तेनों किवें पहचानेगा? हसीयत की है रसूलुल्लाह दी, पहचाने की उसने रसूलुल्लाह सल्लम नूं।
پھر جڑے لوگ بہتے اک جان نا وہ آندے نے جی مولوی نے داڑھی تے زور رکھے ہوا ہے، یہ سارا اسلام داڑھی ہے، کتنے اسلام وچ داڑھی ہے؟ جڑے بہتے اکے تھکے ہون وہ پھر ایویں دی گلاں کو بہانے لانترانیاں شیطان پڑیاں پڑھاندا ہے۔ پر چلو انہاں دی گل مان لو، پر چلو اسلام دے اندر داڑھی تے ہے نا، ہے کہ نہیں داڑھی؟ کہ تواڈے اسلام وچ کوئی نہیں؟ اگر کوئی ہے کہ نہیں تو میں دس دیو، اگر بتالی یا اکاڑے والے دے اسلام دے وچ داڑھی کوئی نہیں تو دس دیو مینوں، میں سرگودے جا کے دساں اوتھے جڑا اسلام ہے وہ وچ داڑھی کوئی نہیں۔ اس نو لوگ معمولی حدیث سمجھدے نے، لیکن اے 1 لاکھ تو زائد نبیاں دی سنت ہے، 1.5 لاکھ صحابہ دی سنت ہے، اولیاء دی سنت ہے۔ اور ایک حدیث نو نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا میری مردہ ایک سنت نو زندہ کرے گا، ایک مردہ سنت نو، اس کو میرے 50 صحابہ دے عمل جتنا اللہ اجر و ثواب عطا فرمائے۔ 50 صحابہ۔ اور یہ بھی حدیث ہے میرے نبی دی کہ قیامت دے قریب لوگ اسلام تو دین تو اتنا دور ہو جان گے، حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جی میں ہاتھ دی اوپر آگ دا انگارہ، ہاتھ دی ہتھیلی دی اوپر آگ دا انگارہ رکھ کے کھڑا ہونا مشکل ہے، حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے۔ اتنا بوجھ سمجھتے ہیں لوگ سنت اور حدیث نو۔ تو میں کہنا کہ انہوں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو حیثیت کیا دیتی ہے، کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیثیت کیا ہے۔ ساڑھے اندر اور تھوڑے گناہ ہیں، کس طرح ساڑھی پہچان کرنگے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دے بارے آندے حدیث کے اندر 2 مہمان آئے سی نبی پاک دے کو، کافراں سن، انہاں دونوں دی داڑھی کوئی نہیں سی۔ رسول اللہ نے فرمایا تسی کون ہو، کتھوں آئے ہو؟ آندے نے اسی ایران تو آئے۔ محبوب نے فرمایا اے کی کیتا ہے تساں؟ آندے نے سانو ساڑے خدا نے آکھیا داڑیاں مناؤ۔ مہمان آندے نے، کافر آندے نے سانو ساڑے خدا نے آکھیا داڑیاں، نبی پاک نے فرمایا مینوں میرے خدا نے آکھیا داڑیاں بتاؤ۔ ہن تسی فیصلہ کرو تساں کیڑے خدا دی مننی۔ حیثیت محمد رسول اللہ دی، مقام۔ لو آخری بات کریے، جیڑا من لوے نبی پاک دی گل اونوں کی ملدا ہے؟ یہ تے ہر ایک نو پتہ ہے، لیکن کچھ خاص چیزاں نے۔ صحابہ سن نا جنہ چیزاں تو میرے نبی منع کر دیندے سی، سوال ہی نہیں پیدا ہوندا۔ ایک دن مولا علی نے ایک کرتا ریشمی پا لیا، کرتا ریشمی۔ ریشم تے سونا مرد دی اوپر حلال نہیں ہے، ریشم استعمال کرنا، ریشمی کپڑا اور سونا اتنے تے سہرے پا دیندے نا، اللہ سہرے نو بھی ہدایت نصیب فرمائے۔ چنگے سہرے ہون بندے دے پتر، سونے دی انگوٹھی پانی ہے، چاندی دی بھی پائی جا سکتی تے مڑ کے لاڑا پا کے سارے دوستوں نو بھی کھاندا پھردا ہے، میرے سہرے نے سونے دی انگوٹھی پائی، انہاں تیرے سونے دی انگوٹھی نہیں پائی، انہاں تیرے ہاتھ وچ اگ دی لگام پائی۔ سونے دی انگوٹھی پانا جائز نہیں مرد واسطے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مولا علی دے طرف غصے نال ویکھیا کہ ریشمی جوڑا علی نے پائے، مولا علی نے فوراً کرتا اتار چھڑیا ہے، کیونکہ مولا علی جیسا انسان ہوئے تے نبی دی مرضی دے خلاف چل جاوے، یہ ہو ہی نہیں سکتا۔ پتہ نہیں سی نا مولا علی نو۔ سیدنا ابو ذر رضی اللہ عنہ، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ذر ایتھے کھڑا رہی، جب تک میں واپس نہ آواں تو اتوں ہلنا نہیں۔ ابو ذر رضی اللہ عنہ ایتھے کھڑا رہنا جب تک میں واپس نہ آواں اتوں ہلنا۔ نبی پاک گئے، زور دی آواز آئی، شور بھی ہویا تے نبی پاک نو دیر بھی ہو گئی۔ حضرت ابو ذر آندے نے میں گھبرا گیا کہ شاید کسی نے میرے نبی تے حملہ نہ کر دیتا ہو۔ ایک میرا دل کیتا کہ میں دوڑ جاواں، جا کے اپنے نبی دی خبر لے کے آواں، لیکن پھر میرے ذہن وچ خیال آیا کہ میرے نبی مینوں کھڑا کر کے گئے نے تے کہہ کے گئے نے کہ ابو ذر میرے واپس آندیاں تائیں تو ہلنا۔ سبحان اللہ۔ محبت ہو تو ایسی ہو۔ آندے نے میری جرت ہی نہیں ہوئی، اساں کی پہچانے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سکے نعرے واری جاواں قربان جاواں یا رسول اللہ، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ جھوٹ ہے جڑا یہ نعرہ لاندا ہے کہ موت قبول ہے، موت تے بڑی دور دی گل ہے، اے چھوٹیاں چھوٹیاں گلاں تواڈے کولوں نہیں منیاں جاندیاں۔
ایویں موت ہی قبول ہے۔ حضرت ابو ایوب انصاری نے جدو مہمان نوازی کی تھی رسول اللہ دی مدینے، ابو ایوب انصاری دے گھر آئے نا نبی پاک، واقعہ سنیا ہے نا تسا؟ ابو ایوب انصاری میرے نبی دا کھانا پکاندے۔ ایک دن حضرت ابو ایوب انصاری نے کھانا بھیجیا تے نبی پاک نے کھادا نہیں۔ ابو ایوب انصاری خود ٹلے گئے، پریشان ہوئے کہ آج اللہ دے رسول نے کھانا کیوں نہیں کھادا؟ محبوب جی کھانا کیوں نہیں کھادا؟ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا لسن پایا سی وچ، کچا لسن پایا سی، مینوں لسن دی سمیل اچھی نہیں لگی۔ نبی پاک نے فرمایا لسن نہیں ہے۔ واہ ابو ایوب تیری محبت تو قربان جاواں۔ فرماندے نے اللہ دے رسول جیڑی چیز تانوں پسند نہیں وہ سانوں بھی پسند نہیں، جیڑی چیز تانوں پسند نہیں، اللہ دی قسم اے محبت بھریا موضوع ہے، اے محبت بھریا، اللہ اے محبت قبول فرمائے میری بھی اور تہاڈی بھی، میرا اللہ سنانا قبول فرمائے، تہاڈا سننا قبول فرمائے۔ اج موت آ جائے اگر حدیث اور سنت سینے لا کے نبی دی حیثیت پہچان کے مرو گے، اللہ دی قسم ہے میرے نبی سینے لا لینے۔